دعائے برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیًا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقہ وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد۔ الہی ذکر پاک قبول فرما۔ دعا مانگنا سنت، آمین آکھنا واجب۔ تیرا پردے علیہ امام فرمائندہ کہ میں محمد فقط اس انتظار چ ہونا علی علی کوئی شے منگے میں عطا کرنا۔ اللہ ذکر پاک قبول فرما، مہربانی۔ سادات دا خرچ اخراجات لنگر نیاز مولا اپنی مخصوص بارگاہ قبول فرماؤ، آمین۔ جتنے سید امتی شیعہ سنی دور قریب تو مظلوم دے ذکر پاک ذکر خیر ٹر رہے ہیں، مولا قدم قدم تے گناہ معاف فرما۔ نازک دور اللہ ہر شریف دی عزت محفوظ فرما۔ علی علیہ نو کسے دا محتاج نہ کر۔ اس وقت تک کوئی مومن موت نہ ویکھے جب تک چہار دا معصومین دا زوار نہ بن جاوے۔ لکھاں دی کا دعا ہے اللہ ساڑے پردے آلے وارث دے ظہور تعجیل فرما۔ اس قابل بنانی ہے بادشاہ میں زیارت تو مشرف ہو سکیے۔ اللہم اجل ولیک الفرج، اللہم اجل ولیک الفرج، الاجل الاجل ادرکنی بحق جدتک سیدہ سلام اللہ علیہا۔ اپنی اپنی نیک دعاواں دی قبولیت واسطے صلوات تلاوت کر دے ہو چیئے۔ مہربانی۔ صلوات پڑھن نال گناہ معاف ہو ویندن، مجمع ڈھیر سارے صلوات تھوڑے بندے پڑھ دے بیٹھے ہو، سارے شامل ہو وہ اچھی صلوات پڑھ دے ہو۔ دعا ہے سے دعا سے مہربانی سے نعرہ تکبیر۔ 14 دے خالق دنا کائنات دے مالک دنا سونا چاہیے۔ نعرہ تکبیر، مہربانی۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ختم قرآن دا ثواب ہے، ہاتھ اچھے حیدری۔ 14 دی ذات تے اچھی صلوات پڑھ دے ہو بابا۔ کوئی ذاکری دعویٰ نہیں، جڑا پڑھانا ہوندا ہے وہی منگنا ہوندا ہے، جڑا سننا ہوندا ہے وہی سوالی ہوندا ہے۔ صرف تو میں سوالی نہیں، تو نبی مانگ کے ناز کریں دے۔ اتھے ملائکہ سوالی ہیں، بلکہ کائنات منگ دی پئیے۔ کوئی منگے کریم اجے وجہ تاں دیں دن، کوئی نہ منگے لجپال اجے تاں دیں دن۔ نمازی چہرے میرے سامنے بیٹھے ہو، بندہ نماز پڑھے نہ صحیح، سجدہ دیں دے دعا کریں دے اللہ جھکا تے کو قبول تے کرنے۔ جڑا ذکر پاک چ بیٹھے دل چ 14 دی ولا ہے بولے سی بابا۔ رمضان المبارک دے بندہ 3 روزے رکھے، حیاتی ہوئی گارنٹی نال کوئی نہیں آکھ سکتا جو روزے رکھی کھانا قبول ہیں۔ بندہ پھردہ ہوئے 14-15 لاکھ روپیہ بھر کے اہم فریضہ حج ادا کرے تو کوئی انج نہیں آکھ سکتا
جو اتنے پیسے بھری کھڑا پیسیاں دی وجہ کولوں میرا حج قبول ہے واحد عبادت ہے میرا چھواں بادشاہ پیا فرمیندے واحد عبادت ہے میرے ڈاڈے حسین دی صفے ازا جڑی قبول پہلے ہوندی ہے ادا بعد ہوندی ہر بندہ شامل ہوئے حیداری مہربانی سے کوئی شک نہیں بے دلیل عبادت ہے ذکر مظلوم دا ذکر اتنا کمال ہے تو سوچ ذکر والے کتنے کمال ہیں میں زیادہ دیر حائل نہ ہو جاؤں پڑھو صلوات ذکر پاک دا آغاز کر دے گی صلوات ہیں پڑھو جی میں 14 لائے کے صلوات ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی من کان نبیاں آدم بین الماء والطین صلوات صاحب سیدنا و شفیعنا و بالقاسم محمد محمد المصطفى اشرف الانبیاء والمرسلین صلوات الصلاة والسلام علی سیدت جلیلت المخدومہ قضائیں تھا وسدی آئی میرے مرشد حسین دی اماں جی وہ جدہ وسدی آئی نبیاں دا سلطان تعظیم کریں آئی مٹی تے بائے کرونا لے شریفوں جدہ دی لٹی ہے آج تائی روندی ودی محرومات ان میراث ابیہا سیدت النساء العالمین بی بی دی ذات خندہ پیشانی نال صلوات بی بی آدھیے نیندر دے وچا میں خواب ڈٹھائے میں کون دس عابد تعبیر میرے ہاتھ چمیں نہ تائیں کئی واریوں رات روان والا ویر الحمدللہ صحیح خواب ہر کوئی دے دے جڑا خواب دے دے ان دی کوشش ہوندی ہے میں کو تعبیر مل جاوے
جڑا بندہ گھروں اس نیت ٹر آئے اپنے وطن تبائے کہ انہاں سینی نو مکان دے آوی ہے جڑیاں سکے پھراواں دیاں لاشاں تو انج گزریاں جویں لگ دے کچھ نانے ایک خواب حسین دی دھی ڈٹھے بابا حسین کو رونا لے ہو وطن تے نہیں پردیس پاک حجرے چ نہیں زندان دی مٹی تے ستی ہے وط اٹھی ہے بھراد دیکھ کیا دیئے سونا ویرون نیندر دے وچ میں خواب ڈٹھا ہے میں کنڈا ثابت تعبیر ہے میرے ہاتھ چمینتا ہے کئی واری رات روان والا ویر روندی بیٹھی ہے رو رو کے بیٹھی آدھی خواب بھی چالے میں کو انج چاہیے جی میں مر گئی ہے ہم شیرے ودا پچھ دیں پیو دے او قاتلہ تو کہ تھوں دن دفان اسی لکھ دفعہ بابا لکھ دفعہ بابا روندی بیٹھی ہے رو رو کے بیٹھی آدھی ہے خواب بھی چالے میں کو ان چاہیے جی میں مر گئی ہے ہم شیر ودا پچھ دیں پیو دے او قاتلہ تو ہے کہ تو دن دفان اسی کر سہی حیاتی ہوئے بابا لکھ دفعہ پڑھدا رہا میں کڑا تھکدا پہ ہاں میرا کو لئیے کڑیاں تے بوسا دے کرو رو کے بیٹھی آدھیے سونا ویرون نیندر دے وچ میں خواب ڈٹھا ہے میں کنڈا ثابت تعبیر ہے میرے ہاتھ چمینتا ہے کئی واریوں رات رومن والا بی بی آدھی خواب بھی چالے میں کو انج چاہیے جی میں مر گئی ہے ہم شیر ودا پچھ دے پیو دے الحمدللہ رب العالمین سیدہ توڑے آنسو ہائے قبول فرماوے پاک مخدومتوں نو کسے دا محتاج نہ کرن نہیں جاندہ کتنے سید بیٹھن کتنے امتی ہیں جداں صف وچ دیئے وارث آندے ہیں تیرا رخ نہیں بدلیں دا بابا ہاں میں کہ عرض کر گیا جڑا پڑھنا آندہ ہے وہی منگنا آندہ ہے کچھ پڑھنا آندہ ہے تاں سوالی ہوندے جتاں صف وچ دیئے وارث آندے ہیں ایویں کوئی نہیں ٹور ویندا مجلس دیدہ دی قسم میں بزرگ ایویں آدھے ہوندے ہیں بندے دھیاں بھیڑا اتھائیں لائے ویندے ہیں جتھوں نہ نہیں بدھی ہوئے حیاتی ہوئے بابا توری عرض کر گیا جتھ صف وچ دیئے وارث آندن سادہ یقین موقع میں حسین سردار کرون آلے ہو بادشاہ پہ آدھے ہیں بے جیتے ہی معصومہ سین چاسن مجلس ہو سی صحیح دے جملے دی تائید کریں دے ایک جملہ پڑھ لینا میں کہ وارث آندے نو 12 باندھن تیرے سامنے ایک بی بی باندھی ہے پردے چ
वल्ला गिला कोनी सोना रोंदा बैठे हकी में बंदे मैं के 12 बांधे तेरे सामने एक बीबी बांधी है पर्दे एक सैयद बांधे दर ते जड़ा दर ते बांधे मोमिन पानी रोंदे ओ खून रोंदे अली अकबर दी मौत दा मौका बाकर दा बाबा भावे नहीं उठी सकदा जिदा कोई आजादार आवे या जावे औखा तलियां टेक के उठिंदे मथे ते हाथ रख के दिन तेरी मेहरबानी सजाद तेरा शुक्र गुजार है अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन बाबा मैं सजाद तेरा शुक्र गुजार हां शाम वाली सैन आंदी है जिदा कोई आजादार हाय करके रोंदे फुफी तो ले क्या दी फुफी अम्मा मेरे बाबे दी गुरबत को रोंदे बैठे मेरे बाबे दे रिश्तेदार हैं बीबी आदि नहीं रिश्तेदार नहीं तेरे प्यू दे हुबदार हैं रो क्या दी हैं फुफी अम्मा अगर करबला होवे ना शिमर मेरे दुर्त न लावे यार एक मासूम दा फरमान कोट करे ना सही फरमांदे ने बच्चियां नाल शफकत नाल पेश आया कर बच्चों को प्यार किया कर बिलखसूस यतीम बच्चे को ढेर प्यार किया कर मासूम फरमांदे पे अगर तक कोई यतीम बच्चा किथे मिल जावे शफकत दा हाथ रखों दे सर ते उनके सर दे जितने वाल तेरे हाथ दी हथेली तले आसे नसा जामे ना अल्लाह तेरे गुनाह माफ कर दे से 5-7 बच्चे खड़े होवे न किथे मुशाहदा कर गिने अल्लाह न करे उन्हां चो कोई एक यतीम होवे चेक कर लवे बाकी बच्चों की निस्बत उस एक यतीम बच्चे दा उन्हां नाल बोलण चलण उठण बहण तबीयत तो मालूम थी सी यतीम है सही फरमांदन यतीम वास्ते काफी नहीं भई वो यतीम है यतीम वास्ते भला काफी नहीं भई वो यतीम है शहीद मोहसिन नकवी दा शेर पेशे नजर है वहां के ना मार तमाचे मासूमा को ऐ सितमगर ना मार तमाचे मासूमा को ऐ सितमगर एहसास यतीमी भी बहुत सख्त सजा है वतन करवट बदलती थी तो दुख जाते थे कान जब तलक जिंदा रही सोने से घबराती रही हिकीत गुजारी बैठे भई आवन वाली अल्लाह भेण बिरादा रिश्ता बहु वखरा बनाए 4 मिनटों के बाद वहन करे ना भैया को मेंबर लेवा भिरा अमीर ही होंदे न भिरा गरीब ही होंदे न अमीर भिरा ईद वाले दिहाड़े भेण को ईद मिलन जावे ना बाबा सही अमीर भिरा ईद वाले दिहाड़े भेण को ईद मिलन जावे तो भेण आदि तड़ी मन्नत करेनी ईद में को देवें पर हिक मिनट रुकवन सारे रिश्तेदार कट्ठे थी जावन वत में को ईद देवें हर कहीं को पता लग जावे जो मैं वसदे भिरा दी भेण मैं क्या जड़ा घरू रोवण दी नियत ते टुर आए मैं क्या भिरा गरीब ही होंदे गरीब भिरा भेण को ईद वाले दिहाड़े मिलन जावे बाबा भिरा जे बिछत पहले भेण उठ खड़ दी हथ नप क्या दे क्या करे न चाह पानी दा बहाना करके भिरा को वखरा ले वेंदी है दाढ़ी ते बोसा दे क्या दिए तू है मेरा गरीब भिरा तू आ गए ईद वाला दिहाड़े मेरे वास्ते काफी है मैं गरीब दी भेण दुआ पई करेनी अल्लाह ते को बख्त लेसी जब अल्लाह ते को ढेर बख्त चलावे वल तू जो देसे मैं ले लेसा जेड़े पैसे मैं को देवने नहीं इन्हां पैसा दी कोई ना कोई शाय अपने धिया पुत्रा वास्ते लई वन मैं कह जेड़ा रोवण दे नियत ते टुर आए मजलिस दी इज्जत दी कसम है ईद वाले दिहाड़े जेड़ी गरीब भिरा दी भेण
بھرا کو عید بخشی کھڑی ہے نا بابا وط اوہ بھیڑ بھرا دے کو ہاتھ بن کیا دی ہاں ایک منت لاویں چا اگر تیری زندگی دے وچ میں کو موت آ جاوے وط جو کریں تیری مرضی میں کو کفن ضرور دیں چا رو کیا دیئے ان کوئی نہ آکھے جو اتنے غریب بھرا دی بھین آئی بھرا کفن نہ پوا سکا مجلس دیدہ دی قسم ہے بھین دا نام معصومہ بھرا دا نام علی زین العابدین بھرا دیاں کڑیاں چم کے رو رو کے ودیا دیئے خون جو روندہ ودا ہے میں کوئی تیرے کول کفن منگنا ہے رو کیا دائی کیوں نہ منگ سے کفن رو رو کیا دائی ویرون بھیڑی کفن وسدے بھراما تو منگ دیا نا تا کوئی شام کھا گئی حیاتی ہوئے بابا توڑی حیاتی ہوئے بابا کیا کمال سے ہی کمال توڑی محبت تا کوئی شام کھا گئی ہے امام آدھے مری موسنہ بھیڑیں تھوڑی جی مدد کرنے ویرون بہن قریب نہ تھی ونا پوئے امام آدھے مری موسنہ بھیڑیں اندھے بہن احسان ہیں یار بھرا نال بھیڑ ہوئے بھرا سفر پہ کرندہ ہوئے رش ود ونجے تو بھرا دے پریشان نہ ہو میں تیرے نالاں شام دے بازار جتھا مرے امام دے چہرے تے موت دی زردی آویا اگوں تے والا آویا رو کیا دی جگر سنبھال میں جو تیرے نالاں شابش بابا حیاتی ہوئے بابا رو کیا دی جگر سنبھال میں تیرے نالاں قربان جاواں بابا مختصر کر لے ماں اختصار نال پڑھ لے ماں ڈی رات روے ہا بابا بابا کرے ہا آلی حسین آکھیا معصومہ کدی تسم پئی کر زندان او ملا جدی چھت کوئی نہیں تو چپ کر گئے گرمی ہوئے یا سردی چھت تو بغیر گزارا ممکن کوئی نہیں دین چڑھے آ بھرا کولا بویا ایویں اسمان دو دیکھے آ رو کیا کیا ہیں ویرون پکھی کن پرواز کتی ویندن روزی دی تلاش دین ڈھلے آ پکھی واپس ولے نا وطا کیا پچھے آ ہیں ویرون پکھی ہون کے نا ولے ویندن غریب آ کیا اپنے اپنے وطنہ دو ولے ویندن رو کیا ہیں ویرون حیاتی ہوئی باکر دلکھوں ہونی پکھی ولے ویندن اسا نہ ویسوں قربان بابا ہر کہے ہر ونجنا ہے تیری قبر شام بنسی مختصر کران چا بابا پھپھی اماں میں دعا منگ دیاں تسا آمین آکھو چا کڑیاں لے اتھنا رو رو کے بیٹھی آدھی ہے میرا کریم اللہ میری ڈاڑی بطول دے زخمی پہلو دا وستی اج میں کو بابا تا ملا چا اس رنگ نال میری سہن دعا منگیے زندان ہلے ہے زندان نہیں ہلے ہے پوری شام ہلیے یزید دا تخت ہلے ہے آدھے بے شمار ہے تبرہ ہے اس بابا آدھے قیامت آ گئی ہے امام کو سڈو تیرے امام سامنے آئے کمینہ آدھے سجاد میں کو رسا زندان شام میں سے کون رون دیئے باکر دا بابا دے حیاء کر کوئی ہک رون دیئے ادھے نشانی دینا جڑی بابا بابا کر کے رون دیئے غریب ادھے مری چھوٹی بھینے کیوں رون دیئے غریب ادھے حیاء کر رون دیئے اکھاں دے سامنے ہوندہ بابا کٹھائی روے نہیں بھین کو چپ کرا سکتا ہے غریب ادھے میں کو بابے دا سر دینا ہے ادھے سر دے وہاں بد تیری بھین نہ روسی غریب ادھے وعدہ ہویا تو سر دے چاہ نہ ہوسی جی بابا ادھے تہر ون حسین دا سر چاہ تشتہی اتے ہی مرج البحرین دے موتی دا سر اتے ہی رومال پیو دا سر آئے بچڑے دے ہتھاں دے کپے گلتے بہت سارے کہہ دے بابا سارا سلام ہوئی کپے گلی چواز آئی سجاد بچڑا کیویں نبھی بابا نبھ گئی باکر تیری کیویں نبھی ڈاڈا نبھ گئی زندان چائن پھپھی اماں میری بھین کن گئی او دیوار دے نال متھا لا کر روندی بیٹھی ہے معصومہ جی ویرون
بلا دیکھ بھرا کیا گھن آیا اتر ایک کیا دی حیاتی ہوئی میں کھانا تو نہیں منگا میں تا بابا ودی کو لینی ہے غریب دے اکھیں بھال بابا ملن آئی اے ماتمی مکانی ہو آلیہ سین دی بارگاہ چربہ کے رومن علی شریف عزادارہ ہو بابے دا سونس ایویں تڑپی ہے جی میں پکھی کو گاز لگتا ہے تلیاں ٹیک کے اٹھیے رو کیا دی باکر دے لکھوں نہیں منت لئی ہی آج مدت بعد بابا پیا ملینے ایک منٹ رک میں تھیں سمدیاں مڈے بابے دا سر رکھ مڈے سینے تے پیو نال دو گلنا کرے نیاں بابا بابا میرا سلام فرمادن میرے لکھاں سلام بابا کون آئی جاتے کو کھنڈے خنجر نال کوندہ رہے بابا آ جائیں تے کمار آئے ہوں سارے راہ میں کمار آئے بی بی آدھی ہے بابا تیرے کسن دی دیر آئی لٹ پائے گئی چادر لہے گئی کوشش کریں بابا کوشش کریں زندگی دا پتہ کوئی نہیں ایک منزل ودھا ممبر دے ہاں آدھیے بابا وہ تیرے بعد لوٹ پائے گئی چادر لے گئی بابا اگر او منگے ہاں میں لا دے وہاں بابا تیری غربت دی قسمیں او منگے کوئی نہیں بابا ای رنگ نہ لائس بابا نہ سجے سم سکدیاں نہ کھبے رو کیا دیے بابا وہ شام دے امیران دیاں دھیاں رشمی تکیے لا کے سمدیاں نرم بسترات سمدیاں بابا میں مٹیاں تے ودی سمدیاں بابا میں اٹھان دے سرانے ودی بڑھیں دیاں پیو نال گلا کریں دی رہی ہے حسین آنکھ نہیں کھولی کپے ہوئے گلتے بوسا دے کیا دیے بابا کی بھال بھینی رو لگئی آنی آدھیے بابا سجاد خون ودارو صدقے بابا جی بابا ہر رومن والے دنوں کراں زندگی دا پتہ کوئی نہیں ایک منزل ودھا آدھیے بابا وہ ہن میں جیون تو تھک پیا بابا تیری 57 سال دی زندگی ہے بابا میں کو دسا اپنی 57 سالہ زندگی ہے کوئی 4 سالہ دی بچی ڈٹھی ہوئی جند سر دے وال سفید ہوئے بی بی آدھیے بابا میں بجھڑی ہو گئی آدھیے بابا وہ میری دید مک گئی ہے میری کمر جھک گئی ہے آدھیے بابا میں کو ڈسدا کچھ نہیں اے ماتمیوں پیو دے نال گلاں کریں دی رہی ہے روح پرواز ہو گئے تو چپ کر گئے زندان نائی امام بارگاہ معلوم ہو دائی ہر بی بی دا وکرہ وینائی کوئی آدھی آئی ہائے معصومہ کوئی آدھی آئی معصومہ جب بابا ہی ہویا ہر بی بی وین کی تے جڑے والے مڈا امام بھین دے میت تے آئے کھڑ نہیں سکیا بھین دے میت تے جھڑ پی آئے رو رو کے پہ فرمیندن مرہم سجاد دے زخمان دی بیمار کو کر تنہا نہیں تیڑا وچ زندان بے مر ونجڑا وہ سجاد نو بھول سکدا نہیں رو رو کے کھڑے آدن تیکو کفان ضرور پواما پھپیاں دیکھو لریدہ نہیں کہ تشمار تو ہلے